پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پیشانی برکتاں والی تے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے جو قرآن پاک دی آیا مبارکہ نازل ہوئی نا بیت المقدس نے بجائے اللہ فرماتے نے سونیو قبلے وال منہ کر لو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قبلے وال منہ کر کے نماز پڑھائی ہے. نبی پاک دے انصاری صحابی نے انہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیچھے اثر دی نماز ادا کیتی ہے. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے بیت اللہ وال منہ کر کے نماز پڑھائی ہے. انصاری صحابی اتھوں نکلے نے تے چل دے انصار دے قریب تو گزرے نا یہ نماز پڑھ دے پہنے انہاں نوں گلے تک پتہ نہیں لگیا کہ قبلہ تبدیل ہو گئے. انہاں اپنا رخ بیت المقدس وال نہیں کیتا ہوئے. یہ نبی پاک دے صحابی ویندے کی نے یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار رکوع دے اندر کھڑے نے تے نہ دا رخ بیت المقدس والے آواز لا کے کہندے نے اوے نبی تے او یارو میں نبی پاک دے پیچھے نماز پڑھ کے آیا. نبی پاک نے تے بیت اللہ وال منہ کر کے نماز پڑھیے. اللہ دی قسم صحابہ دیاں وفاداریاں تو بھی صدقے جاواں صحابہ دیاں تابعداریاں تو بھی صدقے جاواں. حدیث پاک دے اندر آندے صحابہ رکوع دے اندر سن تے رکوع دی حالت دے اندر انہاں اپنا قبلہ بیت اللہ بنا لے آئے. اور مینوں تانوں دس دیتا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. جو نبی پاک دے دیندے نے انہوں سینے لگا لو جتھوں نبی پاک روک دیندے نے اتھوں روک جاؤ. نبی پاک جنی دیر تک بیت المقدس وال منہ کر کے نماز پڑھ دے رہے صحابہ بھی بیت المقدس وال منہ کر کے نماز پڑھ دے رہے. نبی پاک نے اپنا قبلہ بیت اللہ بنایا تے صحابہ بھی اپنا قبلہ بیت اللہ بنایا. ایتھے ایک مسئلہ سمجھانا چاہنا پھر گل اگے چلانا چاہنا. جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کہنا من کے اساں ساریاں نبی پاک دے امتیاں اپنا قبلہ بیت اللہ بنائے ایویں سانوں اے وی چاہیدا ہے. نبی پاک نے ساری زندگی رب تو علاوہ کسی اور دے کے سر جھکایا ہے جویں قبلہ ایک ایویں رب بھی بولو ایک رب بھی ایک کے صدقے جاواں. نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابہ نے جویں آپ دیاں وفاداریاں کیتیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے محبتاں کیتیاں سانوں وی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وجود پاک دا انجی احترام کرنا چاہیدا جویں صحابہ نے احترام کیتا. آج رات پیشانی تو نیچے آ جائیے اکھاں آ جاندیاں نے تے میرے پیغمبر دیاں اکھاں کیسیاں نے. اللہ فرماندے نے ما داغل بصر وما طغى ما زاغ البصر وما طغى. رحمت کائنات نے الصلوۃ والسلام دیاں ایڈیاں پیاریاں اکھاں ایڈیاں سونیاں اکھاں. حدیث پاک دے اندر آندا ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کردے نے اتنا عرب دی کواری لڑکی دے اندر حیا نہیں سی پایا جاندا اتنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اندر حیا پایا جاندا. اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وجود نو بابرکت مان دیو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات دا احترام کر دیو. اج تو بعد تہیا کر کے جانا ایسا مسجد دا پیغام لے کے جانا انہاں اکھاں نو غلط استعمال کرنا نہیں کرنا. انہاں اکھاں نال فلماں نہیں ویکھنیاں انہاں اکھاں نال ڈرامے نہیں ویکھنے انہاں اکھاں نال مجرے نہیں ویکھنے انہاں اکھاں نو غلط جگہ تے استعمال نہیں کرنا کیونکہ میرے پیغمبر دی اکھاں قیاماں والیاں تے امتی نو یہ خیالدار ہونا چاہیے. اگے نبی پاک نے الصلوۃ والسلام دے چہرے دی گل کریے اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا.
اللہ فرماتے نے سونیو اسی تانوں چمکدا ہویا سورج بنایا یعنی نبی پاک نے صلوات و سلام دا چہرہ ایڈا پیارا سی جیڑا بھی نبی پاک نے صلوات و سلام نو ویکھ لیندا سی اللہ دی قسم دوروں ہی پہچان جاندا سی کہ اللہ دے سچے رسول نے میرے پیغمبر دیاں چہرے دیاں علامتاں دس دیندیاں سن اللہ دے سچے رسول نے تے سیدنا قدر تے برائے ابن آدم رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے احسن الناس وجہا نبی پاک علیہ السلام چہرے دے اعتبار نال ساری کائنات تو ود کے خوبصورت سن یعنی حسینہ وچوں نبی پاک احسن بن کے آئے ایک ہوندا ہے حسین ہونا ایک ہوندا ہے احسن ہونا حسین نوں کہندے نے جڑا خوبصورت ہوئے احسن نوں کہندے نے جڑا سب تو زیادہ خوبصورت ہوئے اللہ تعالی نے میرے پیغمبر علیہ السلام نو احسن بنائے میرے پیغمبر نو خوبصورت بنائے آپ دا چہرہ ایڈا پیارا ہے میرے پیغمبر علیہ السلام دا چہرہ ایڈا خوبصورت ہے پاویں کو اپنے تے پاویں کو بیگانے جڑا نبی پاک دا چہرہ ویکھ لیندا سی میرے پیغمبر دا ہو کے رہ جاندا سی حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ بیان کر دینے یہودیاں دے بڑے بڑے عالم نے کہتے نے میں پہلی نظر نبی پاک علیہ السلام دا رخ انور ویکھیا ہے تے مینوں یقین ہو گیا ہے ایڈے سونے چہرے والا بندہ جھوٹا نہیں ہو سکتا اللہ اکبر اللہ ایتھے میں تانوں ایک واقعہ سناواں تہاڈا امام دادا ہوئے اللہ نے میرے پیغمبر دا مکھڑا کڈا سونا بنائے اللہ نے میرے پیغمبر دا چہرہ کڈا بابرکت سونا بنائے حضرت طارق بن عبداللہ المعاربی رضی اللہ تعالیٰ بیان کر دینے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم گوڑے چھڑ کے بیٹھیا کرو مسجد تے جمعے دے خطبے دے ادب دے خلاف نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے ساڑھے علاقے دے کچھ لوگ ربدہ جنوبی ربدہ دے علاقے دے لوگ چل دے آئے این کر کے مدینہ پاک دے قریب آکے نانے ڈیرے لگا لینے اللہ رحمت کائنات علیہ السلام دے صحابی فرما دینے حالے تک اسی کلمہ نہیں سی پڑھیا مسلمان نہیں سی ہوئے اینج کریم مدینے دے آکے ڈیرے لگائے نے اس دوران ایک سفید لباس پہنے گئے ایک ہستی چل دے آئے نے ساڑھے قریب آکے کھڑے ہو گئے کہنے لگے قافلے والے ہو کتھوں آئے ہو تے کس گھر نہ لائے ہو اسی کیا سونے ہو سی ربدہ جنوبی ربدہ دے علاقے میں چوں آئے ہو کی لین واتے آئے ہو کہنے لگے اسی تجارت دی گھر نہ لائے ہو نبی پاک فرماتے نے کی فروخت کرنا چاندے دے ایک کہندے نے اسی جانور فروخت کرنا چاہنے آؤ میرے پیغمبر نو ایک جناب کوڑا پسند آ گیا یا اونٹ پسند آ گیا رحمت کائنات علیہ السلام نے اس اونٹ دا سودا کر لیا قیمت طے ہوگی انیاں کھجوراں دتیاں جان گیاں اج نبی پاک نے سودا طے کیتا ہے اونٹ دی مہار پکڑی ہے تے میرے پیغمبر مدینے والے چلے گئے نے آپ فرماندے نے تواڈیاں جڑیاں کھجوراں نے اونٹ دی قیمت تواڈے تک پہنچ جاندی ہے آپ انہاں دی اکھاں تو اوجل ہو گئے نے تے آپس دے اندر گلاں کر لگ گئے یار ایڈا قیمتی اونٹ دے چھڑے آئے تے نہ دا پتہ پوچھے تے نہ ایڈریس پوچھے آئے لگدا ہے ہن سانو اونٹ دی قیمت بھی نہیں لبنی تے اونٹ بھی نہیں لبنا ایڈا قیمتی اونٹ لگدا ہے ضائع ہو گیا ہے یہ آپس دے اندر گلاں کردے پے نے تے انہاں دے نال آئی ایک بی بی خیمے دے اندروں بولی کہن لگی اوے قافلے والیو خبردار سستی دے بارے کوئی گل نہیں کرنی بی بی تو نو جاننی ہے کہندی جان دی تے کوئی نہیں میں بھی تواڈے نال آئی ہوں پھر گارنٹیاں کو دیندی پئی ہے ضمانتاں کو دیندی پئی ہے کہن لگی تسی اونٹ دی قیمت طے کر دے پیسوں تے میں اس سونے دا مکھڑا ویندی پئی ساں میں اس سونے دا چہرہ ویندی پئی ساں تے میں او دا چہرہ ویکھ کے مینوں انج لگدا پیا سی جویں 14ویں رات دا چن چڑھیا ہویا ہے اللہ اکبر اللہ انج لگدا سی جویں 14ویں رات دا چن ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے اللہ جو فرما رہے نے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا
فرمایا سونےو اساں تانوں چمکدا ہویا سورج بنا ایڈا پیارا مکھڑا میرے پیغمبر دا ایڈا سونا مکھڑا میرے پیغمبر دا رحمت کائنات علیہ السلام نو بی بی جان دی نہیں پر میرے پیغمبر دیاں خوبیاں بیان کیتی جاندی ہے